يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله ومولانا العظيم الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عليه الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك وچھوڑے دے میں صدمے روز گیا یا رسول اللہ. وچھوڑے دے میں صدمے روز جھلنا یا رسول اللہ. کرام تیریاں دن رات کرنا یا رسول اللہ. پڑھو جی. کرام تیریاں دن رات کرنا یا رسول اللہ. کدی دیدار دیکھ کے انہاں نوں شاد کر دے ہو. کدے دیدار دیکھ کے انہاں نوں شاد کر دے ہو. روندے نے تیرے کرماں دے مارے یا رسول اللہ. کرام تیریاں دن رات گلا یا رسول اللہ. اللہ تعالیٰ کی حمد و ثنا جناب نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر درود و سلام پیش کرنے کے بعد معزز محترم حاضرین سامعین، قرآن و سنت کے اہم مطابق بیانات و خطابات سننے واسطے دور و نزدیک دعا والے تمام دوست بزرگ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تعالیٰ سانو حق بولن دی، حق سمجھن دی اور سن سنا کے یاد رکھن دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے. آج دا موضوع بڑا پیار والا، محبت والا اور عشق والا ہے، جن کا نام ہی ہے عشق مدینہ. کی نام ہے جی؟ عشق مدینہ. اور دل کے اندر جنہ دے نال پیار ہوئے، جنہ دے نال عشق ہوئے، محبت ہوئے، اس محبوب دی گلی دے نال بھی پیار ہوتا ہے، اس محبوب دے شہر دے نال بھی پیار ہوتا ہے. ساڈا یہ نظریہ اور عقیدہ ہے کہ اسی سرکار دی گلی دے کتے نال بھی پیار کرنے. سگے مدینہ اے لفظ کتا جڑا ہے عام طور تے بڑا برے معنی دے لے جاندے نے، لیکن جڑا سرکار دے در دا کتا ہوے نا وہ باقی دنیا دے کتیاں نال بڑا افضل پیارا ہوندا ہے. کتے اور بھی بڑے نے لیکن اصحاب کہف دے
باہر بیٹھ جائے ہوے بھاویں کتا لیکن رب فرماندا تینوں انسانی شکل انسانی رتبہ دے کے جنت دا داخلہ عطا کرا اور وہ ہے انسان تے بن جاوے کتا تے اللہ دے پیاریاں نوں بھونکے تے اللہ دے پیاریاں دے خلاف بک بک کرے اللہ کتے تو بھی بدتر کر کے جہنم دے اندر پہنچے مٹاوے انسانی شکل ہونا تے بڑی گل بولنی ہے انسان تو بعد انسانیت ہونا بڑی ہے تو اللہ دے نیک بندیاں دا ادب اللہ تبارک و تعالی دے پیاریاں دی حیا یہ ایمان واسطے ضروری میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جو ساڈا موضوع ہے عشق مدینہ سرکار نے بھی مدینے دے نال عشق فرمایا محبت فرمائی جب آقا کریم علیہ السلام کو مجبور کیتا گیا ہجرت دے تو سرکار صلی اللہ علیہ وسلم مکے نو جب چھوڑ کے نکلے آپ نے مخاطب کیتا مکہ شریف نو اور فرمایا اے مکہ مینوں تیرے نال بڑا پیار ہے بڑی محبت ہے مینوں تیرے نال تیرے اندر میرے ماں باپ دیاں یاداں نے تیرے اندر میرے بڑیاں دیاں مقاماں نے لیکن اتوں دے رہن والیاں نے مینوں ایک جان تے مجبور کر دیتا تے جب سرکار علیہ السلام سمجھ نہیں آ رہی اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جب ہجرت کر کے پہنچے نا مدینہ شریف تو لوگ پہلے استقبال کرتے پہلے بچیاں کھڑیاں نے بچے کھڑے نے لوگ کھڑے نے عورتیں کھڑیاں نے اور ایک انتظار ہے کہ رب دا حبیب رحمت للعالمین آنے والا ہے رب دا یار آنے والا ہے خوشیاں کیوں نہ چلن جتھے سرکار چلے جان کہ اتنے رب دی رحمتاں کیوں نہیں برسدیاں لوگ خوشی دے انتظار کے اندر میں کہ آج سب تو عظیم خوشی سب تو عظیم نعمت رب دا حبیب ساڈے ویڑے دے اندر پھیرا پان والا حضور ہونے والے اور جب سرکار علیہ السلام مدینہ شریف کے اندر داخل ہوئے تو ایک صدا کی گئی ہے عاشقان رسول اے نبی دا انتظار کرنے والے ہو وقت ہاتھ چہرے والا اپنا نور والا چہرہ لے کے مدینے میں تشریف لے آیا جب پھر بچیاں نے دیکھیا تے پھر کی ہوتا جی زبانہ دے تے نغمہ سی کی صدا سی کہتے طالع البدر علینا اقبال دے جملے نہیں ہونا لوگاں دا رب دے جڑے کہندے نے سرکار ساڈے ورگے جڑے سرکار دا رتبہ گھٹاؤن دی کوشش کرتے انہاں بچیاں نوں نہیں پتہ جنہاں نے ویکھیا اوتھے کھڑے لوگاں نوں نہیں پتہ اور سب تو بڑی دلیل ہے کہ میرے کریم آقا علیہ السلام نے جدوں خود سنیا کہ بچیاں کہندیاں طالع البدر علینا ادا مطلب ہے بدر کہندے نے 14ویں رات دے چاند نوں تو انہاں کہا جویں 14ویں رات دا چاند سارے ستاریاں دے اندر چمکدا ہوندا ہے اور باقی دناں دی نسبت باقی راتاں دی نسبت جے 14ویں رات دا چاند آپ تاب دے نال نکلدا ہے نا اوویں لگدا ہے کہ رب دا حبیب محمد بھی ساڈے وال تشریف لے آیا سبحان اللہ ایتھے دا سرکار دا چہرہ طلع البدر علینا اگلے جملے من ثنیۃ الوداع وجب الشکر علینا اے انہوں نے میلاد کرن دا ثبوت دیتا اور نہ کیا تواڈے تے لازم ہے اہل مدینہ وجب الشکر علینا ما دعا للہ داعی اللہ کی سب تو بڑی نعمت تانوں مل گئی ہے تہاڈا حق بندا ہے کہ کھڑے ہو کے شکر ادا کرو اج بھی محبوب کریم دا میلاد منایا جاندا بچیاں دی ولادت دے اوتے کیک کٹے جان اور اپنی شادی دی خوشی دے اندر سالانہ اور انتظامات کیتے جان مہماناں نوں بلایا جائے اور گھراں دے اندر فنکشن کیتے جان اور جدوں محبوب کریم دے میلاد دا وقت آئے تے پھر فتوے لگائے جان کہ یا رسول اللہ دا نعرہ کیوں لاتا جھنڈیاں کیوں لا دتیاں جدوں اس کیوں کڈ لیا جھنڈا کا تو ہاتھ اندر پھڑ لیا مرحبا یا مصطفیٰ دے نعرے کیوں لگا دتے اسی او 1500 سال پہلے جو بچیاں نے عمل کیتا اور میری سرکار نے خاموشی کے نال مہر لگا دیتی کہ جو بھی انج کرے گا اسی مدینے کے اندر آ کے پھر میری سرکار نے کی دیتا اللہ دی حضور میرے کریم آقا نے دعا کی تھی یا اللہ تو حضرت ابراہیم دے صدقے حضرت اسماعیل دے صدقے مکے میں برکت عطا فرمائیا مدینے دے اندر تیرا حبیب آ گیا ہے اس میں ڈبل ڈبل برکت عطا فرمائی اور ڈبل برکت ہر شے دے اندر اللہ نے عطا فرمایا اگر ایک کام پورا ہوندا تے ذرا حساب
آپ نے دسو سرکار منع نہ کر دیں اب بچو یہ کی کہتے پھرتے ہو میں تو تواڈے واقعی ہی ہاں میں تو انسان ہی ہاں مینوں اپنے ورگا ہی سمجھو مینوں کی اللہ نہ سمجھو بلکہ حضور علیہ الصلوۃ والسلام راضی ہوئے آقا کریم صلی اللہ علیہ وسلم خوش ہوئے تو آج بھی میرے کریم آقا دے میلاد دی خوشی جڑے کردے نے ساڈا بھی نظریہ اسی انہاں دے آن دی خوشی کردے ہاں وہ ساڈی بھی خوشی کردے نے کہ سچ منن والے موجود اور مدینہ شریف دے نال پیار محبت میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے جو تشریف لے آئے سالانہ جدوں پھل پکدا سی ششمائی پھل تیار ہوندا سی تو صحابہ کرام نے مریدوان اور وہ مالک باغات تے کچھ پھل لے کے سرکار کی بارگاہ کے اندر حاضر ہو جاتے نبی کریم علیہ الصلوۃ والسلام کی بارگاہ سے جو فروٹ لے کے آتے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام انہاں دے اوتے جو چاہتے پڑھ دے تلاوت فرماندے پھر اللہ کے حضور دعا کر دے اور دعا کرنے کے بعد میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام اس لنگر فروٹ دا بچیاں دے اندر تقسیم کر دیندے ہوندے سن پھر دعا فرماندے سن یا اللہ اہل مدینہ نو برکات عطا فرما کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا پہلے مدینے نو یثرب کیا جاتا ہے آج بھی ایک کلام ہے یثرب کے والی سارے نبی تیرے در کے سوالی اے جملہ نہیں کہنا چاہیے علماء نے منع کیتا یثرب کہتے نے بیماریاں دا گڑھ جتھے بیماریاں تے میرا کریم جڑا بیماریاں دے گڑھ دا والی کونی ہے شفاواں دے گڑھ دا والی ہے جب سرکار آئے مدینے دے اندر لوگ پہلے مدینے آ کے رہندے نہیں وطن جو جڑا بھی وہ لوگ ڈاتے جڑے ایتھے رہندے نے وہ بھی کوشش کرتے نے کہ اسی باہر جائیے مدینے دے اندر زیادہ وقت نہ گزاریے وجہ مدینے دی آب و ہوا ایسی ہے کہ بیماریاں لگ جاتی ہیں بیماری لگ جائے تے بندہ بسترے علامت تے آ جاتا ہے اور آگے تے فوت ہو جاتا ہے لوگ ڈرتے سن مدینے کا نام سن کے لیکن ہن عجیب رحمت آ گئی ہے عجیب رنگ آ گیا ہے کیونکہ ہن رنگ بدل گیا ہے مدینے دا وجہ ہے سرکار مدینے تشریف لے کے آ گئے پھر سرکار نے دعا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے میرے ارشاد فرمایا لوگوں مدینے دی خاک کے اندر بھی اللہ نے شفا رکھ دی اج بھی کئی لوگ نے جڑے خاک کے شفا کھا کے مدینہ لے کے آتے ہیں اور کئی مریضاں نے وہ خاک نو استعمال کیتا مدینے دی مٹی نو اللہ تعالی نے بیماری کو شفا عطا فرما دی گل عقیدے دی گل یقین دی گل نظریے دی اگر ہوئے گا اللہ شفاواں بھی دے دے گا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے مدینے دی شان بیان کرتے ہوئے فرمایا کہ جیڑا بھی کوئی مکے جاوے تے مکے جا کے تے مکے ہی ہو کے تے پھر واپس اپنے شہر چلا جائے فرمایا انہیں میرے نال بے وفائی کی جڑا میرے شہر تک نہیں نہ آیا انہیں میرے نال بے وفائی کی ہے انہیں جفا کی ہے انہوں چاہیے سی کہ مکیوں ہو کے تے پھر مدینے بھی ضرور ہوگا پھر سرکار نے اپنے در تے حاضر ہونے والے واسطے نبی کو خوشخبری سنانے ارشاد فرمایا میرے قبر دی جڑی زیارت کرے گا جڑا میرے روزے دے آ جائے گا زیارت کرنا اوندا کام ہے تو قیامت والے دن میں اس زیارت کرنے والے دی شفاعت کراں گا بخشش کرواواں گا جڑا مدینہ چلا گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مبارک ذات حاضری دے دیتی ایک اور وجہ سیدی اعلی حضرت امام عشق و محبت امام غیرت حضرت امام احمد رضا خان قادری بریلوی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے جب حج کر لیا طواف کعبہ کر لیا آپ نے زمزم پی لیا چکر کاٹ لے صفا تے مروہ دے تو پھر آپ صدا دیتے ہیں کہتے ہیں حاجیو آؤ شہنشاہ کا روزہ جمعہ دا جڑا او روزہ ہوندا نا اوندا مزہ ہور ہوندا جدوں اتھوں بچدی نا بھوک پیندی ہے بھوک لگدی او مزہ ہوندا تے اے مزہ نہیں ہے نا میرے نال عام جڑے روزے ہو کے صحیح آندا ہے یہ
کسی میں کوئی پرواہ کو نہیں، جڑے بزرگ نے انہاں نے بھی کوئی پریشانی کو نہیں، گرمی آئے کو نہیں، اللہ نے ٹھنڈے ٹھنڈے موسم کر دیتے ہیں۔ پر آج ذکر دی جڑی شمع نا عشق مدینہ دی، اندے نال ذرا دل نو پھر ماں لگے، ایندی گرمی ذرا دل چ پیدا کر لواں گے، یقین کرو روزہ نہیں لگے گا، جے اے گرمی لگ گئی نا انشاءاللہ مدینے والے دا پیار مل جائے گا۔ اپنا حاجیو آؤ شہنشاہ کا شہنشاہ کا روزہ، حاجیو آؤ شہنشاہ کا روزہ، دیکھو کعبہ کو دیکھ چکے اب کعبے کا کعبہ، حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ کہتے ہیں میں خانہ کعبہ کا طواف کرتا پیا وا، گھر دے اندر میرے محمد دی ولادت دیاں گھڑیاں قریب آ گئیاں نے، رات جاندی پئی ہے دن آندا پیا وے، ادھر بدوہا کے چہرے والے دی ساڈے گھر ولادت ہو گئی ہے، کہتے ہیں میں خانہ کعبہ کا طواف کرتا پیا وا، پہلے تے اندا طواف کیتا جاندا ہے، لکھاں حاجی آئے اج تک طواف کردے رہے، لوگ ارد گرد جمدے نے، لوگ ارد گرد گھومدے نے، لیکن عبدالمطلب کہتے ہیں اج دی رات عجیب منظر ویکھیا وے، میں طواف کردا پیا وا، طواف کردے کردے وینا وا اج کعبہ بھی میرے گھر ول جھکدا پیا وے، کعبہ بھی میرے گھر ول جھکدا پیا وے، اتنی دیر دے اندر مینوں خبر مل گئی ہے عبدالمطلب تانوں مبارک ہوئے، اللہ نے تانوں دادا بنا دیتا ہے، او کیوں نہ جھکدا کعبہ کو دیکھ چکے اب کعبے کا کعبہ، اب کعبے کا کعبہ، اسی بولنا ذرا سرور لگو محبت نال، کعبے کا کعبہ، کعبے کا کعبہ، مکہ جو ہویا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو نماز دا وقت آ گیا وے، میری سرکار نے بلال حبشی کو حکم دیتا، اے بلال اج چودھری تھلے نے، اج مالدار تھلے نے، اج کعبے دے متولی تھلے نے، بلال تیریاں قربانیاں دی وجہ تو اللہ نے تینوں بلند رتبہ دے دیتا ہے، یا رسول اللہ حکم ہوئے، فرمایا اج کعبے دی چھت دے چڑھ کے اذان سنا دے، رسول اللہ اے مدینے دے والیا، جدوں کعبے دے سامنے اذان کردا وا تے چہرہ میرا تہاڈے وال ہوندا وے، رخ میرا کعبے والے ہوندا وے، کعبے دی طرف چہرہ کر کے اذان کردا وا، یا رسول اللہ کعبے دی چھت تے چڑھ کے اج اذان کیویں پڑھنی ہے، اج منہ کدھر کرنا ہے، میرے مدینے دے والی نے فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ جا تے اذان کدھر ویکھ کے پڑھنی ہے، فرمایا کعبے دے کعبے ول ویکھ کے اذان پڑھدا جا، کعبہ کو دیکھ چکے اب کعبے کا کعبہ، حاجیو آؤ شہنشاہ کا روزہ، اتنے اندر محبت لے آؤ، جڑے گئے نے وہ تڑپن تے جڑے نہیں جا سکے تے اج جڑیاں دعاواں کر لو، ذکر اس نیت نال کر لئیے، میرا بھی دل بڑا کردا ہے تے تہاڈا بھی دل کردا ہے تے ذکر کریے محبت نال، پتہ نہیں ادھروں موڑ لگ جائے کہ ساڈے کمی جڑے نے غلام اے دیوانے لگے نے جھوڑ جھوڑ کے مدینے دا ذکر کردے نے تے انہاں کمیاں نو اپنے در تے بلا لئیے، اس تک دا نا سرکار دی نظر کرم ہو جائے، محبت دے نال عشق دے نال، اے نہ ویکھو والے دوالے کون بیٹھا وے، بس اے سمجھو میں مدینے دے سامنے بیٹھا ہاں تے میرے جملے میری سرکار سنتے پے نے، میری حرکات میری سرکار ویندے پے نے، محبت دے نال حاجیو آؤ شہنشاہ کا روزہ، دیکھو کعبہ کو دیکھ چکے اب کعبے کا کعبہ، سچی طرف ہوئے، پھر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم کرم فرما دیتے نے، میرے کریم آقا علیہ السلام کا بھی ساتھ ظاہری ہو گیا، آقا کریم
अलैहिस्सलाम दा जदों विसाल जारी होया हजरत बिलाल हबशी रज़ी अल्लाह तआला अन्हु को मदीने दे अंदर क़याम नहीं कीता जांदा ओ गलियां नजर आउंदियां जिथे सोना फिरदा है ओ मस्जिद नजर आउंदी है जिथे सोना पैंदा सी अज सरकार नजर नहीं आउंदे बिलाल दे इश्क दे अंदर हिम्मत नहीं आज जो मिंबर खाली नजर आ रहा है आज जो मुसल्ला खाली नजर आ रहा है हजरत बिलाल ने कोच कर लिया हजरत बिलाल हिजरत करके चले गए वक्त गुजरता गया रात दिन गुजरते गए एक दिन किस्मत जागी है ये सच्चा आशिक रसूल सुता है सिर दियां आंखां बंद हो गईयां ने किस्मत दियां आंखां खुल गईयां ने वक्त हाथ चेहरे वाला ख्वाब विच आ गया सलाम ने ख्वाब के अंदर आके फरमाया ऐ बिलाल ये साडे नाल केड़ी जफा कीती है तेरा दिल नहीं करदा मदीने आन अखां खुलियां उसे वक्त सबर करना शुरू कर दिता हजरत बिलाल हबशी रज़ी अल्लाह तआला अन्हु दियां अखां दे विच हंजरां दियां नहरां ने ते मदीने दी याद दे अंदर लगे जा रहे ने जदों मदीने पहुंचे मेरी सरकार दी मस्जिद दे अंदर पहुंचे लोकां दे अंदर एक ऐलान हो गया ओ मुअज्जिन रसूल आ गया वे बिलाल हबशी आ गया वे मामा ने पल्लू पकड़ के छोटे छोटे बच्चे कहने लग गए ए मुअज्जिन रसूल आ गया वे अम्मी ये ते दसो रसूल भी आने वाला या नहीं मोहम्मद भी आने वाले या नहीं एक लहर हो गई इश्क ते मोहब्बत की फजा कायम हो गई हर तरफ सोज ही सोज है हर तरफ अखां दे विच हंजू ही हंजू ने हजरत बिलाल हबशी रज़ी अल्लाह तआला अन्हु आप दे बारे जदों सारे मदीने वालियां नूं पता चलिया लोग इकट्ठे होके आ गए कहने लगे जेड़े रसूलुल्लाह दे दौर दे अंदर अजान सुनांदे हो आज वो अजान पढ़ के सुना दो आपने फरमाया बिलाल के अंदर इतनी हिम्मत नहीं बिलाल के अंदर इतनी ताकत नहीं फिर सय्यदा फातिमा दे शहजादे आ गए ने एक जदों आजान हुक्म करना इन्हां दा काम है बिलाल को इनकार ना होया बिलाल को जवाब ना दिता गया अजान पढ़ना शुरू हुई अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर एक कहराम मच गया एक इश्क रसूल की फजा कायम हो गई लोगों ने नबिया के नबी पाक अलैहिस्सलाम की याद के अंदर आंसू जारी हो गए हजूर की मोहब्बत में याद में ताजा कर देता जब अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह ये दीवारी आई एक कलमा बिलाल की जुबान पे जारी होया अखां जब खोलियां ने सामने बददुआ का चेहरा नजर नहीं आया अजान मुकम्मल ना हुई बिलाल बेहोश होकर जमीन पे गिर गए फिर वापस चले गए हर साल बाद मदीने हाजिरी देंदे ने मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम आका करीम अलैहि सलाम के नाल प्यार करना हजूर दे शहर दे नाल प्यार करना आका करीम अलैहि सलातो वसलाम दे शहर दे नाल मोहब्बत रखना एक मुसलमाना वास्ते जरूरी है ईमान वालियां वास्ते जरूरी है इधर खाना काबा की शान है वे मेरे करीम ने फरमाया सुबह से लेकर शाम तक हर रोज हर दिहाड़े 24 घंटियां के अंदर 70,000 फरिश्ते आउंदे ने खाना काबा का तवाफ करदे ने इथे सलामियां पेश करदे ने सोनिया मदीने की शान की है मेरी सरकार ने फरमाया काबे की शान है वे 24 घंटियां के अंदर 70,000 आउंदे ने मदीने की शान है वे 24 घंटे के अंदर 1,40,000 फरिश्ता आउंदा है मदीना रसूल सुबह आउंदे ने 70,000 ते फिर शामी चले जाते फिर शाम में आउंदे ने 70,000 ते फिर सुबह चले जाते और जेड़ा एक दफा आ गया दोबारा जिंदगी के अंदर कोई मौका नहीं मिलना लेकिन कई ऐसे ही बैठे होंगे कि जिन्हां नूं सरकार ने दूजी दफा भी सद्या होना तीजी दफा भी सद्या होना ते फिर किस्मत ते नाज़ा नहीं होना चाहिए माला वाले पीछे रह जाते हैं औरतियां वाले पीछे रह जाते हैं बड़े बड़े माल नप के बैठे ने गरीब समझदा पता नहीं पैसा आएगा तो फिर जावांगा उदों तक नहीं जा सकते जदों तक मदीने वाला खुद मोहर नहीं लगा देता पैसे बड़े बड़े आपको हां जी लेकिन जदों उन्होंने सदना ना फिर आप ही ये सवाब पैदा हो जाते हैं आप ही ये सवाब बन जाते हैं रब दा हबीब जदों गुलाम दी आवे फिर माणे तो बारा भी होंदा वे और मैं सुनिया एक बंदा सी कि वो कपड़े सीता
تے کپڑے سی کے تے 8 دفعہ حضور دے روزے دے حاضری دے دتی سبحان اللہ قسمت جنوں جان جنی دفعہ مرضی بلا لے انہاں دی مرضی انہاں دا دار ہے بغیر انہاں دی مرضی تو کسے دی کی مجال ہے اوتھے چلا جاوے تے ہو کے تے آ جاوے ملتان شریف دے اندر ایک دیوانہ رہندا سی ملتان دے اندر عاشق رسول مدینے نال پیار کرن والا محبت کرن والا حاجیاں دا ایک قافلہ حج کر کے تے واپس آیا جب پہنچے نا ملتان ایئرپورٹ دے اگے دیوانے نوں ویکھیا تے ایک حاجی نے شرارت کردیا ہویا ایک پرچی دے تے لکھ دیتا کہ جا بھی تیری مغفرت کر دتی گئی پرچی دے تے لکھتا او دیوانے نے سارے دے نال استقبال کیتا بڑے پیار نال کہ ساڈے حبیب دے شہر ہو کے آئے نے حضور دا مدینہ ویکھ کے آئے نے او بڑا پیار محبت دے نال تے ایک حاجی جڑا شرارتی ہی انہیں کہا تینوں پتہ ہے کہ مینوں مدینوں کی ملیا دیوانے نے کہا کی ملیا آخیا ہے ویکھنا مینوں پرچی ملی ہے روزہ رسول وہ پرچی کھول کے دیوانے نے لکھی تے اوتے لکھیا سی کہ جا بھی حاجی تیری بخشش کر دیتی ہے تیری مغفرت کر دیتی گئی انہیں شرارت دے نال لکھیا جب دیوانے نے پڑھے آنکھاں دے وچ آنسو جاری ہو گئے تے دل دے اندر تڑپ پیدا ہو گئی کہ یا رسول اللہ ہن تے میں روزہ رسول دے حاضر ہواں گا تے میں بخشی دی سند لے کے آویں میں سمجھ نہیں آنا ادھر مزار سی لیکن ادھر جڑا میں کو عشق تڑپیا محبت تڑپئی کی ہویا او حاجی جڑے نے اپنے اپنے کماں دے اندر لگ گئے قسمت بدل گئی جدوں بدلنی ہوے بلانا ہوے سائیاں نے کرم ہو جاندے نے انہیں ویکھیا کہ جڑا اسٹیشن سی نا اسٹیشن ایک گڈی کھڑی ہے تے گڈی دا جڑا کنڈکٹر آواز لاوندا پیا 3 روپے ملتان تو مدینہ سبحان اللہ 3 روپے ملتان تو مدینہ ماڑا سی جدوں سنی نا آواز مدینہ تھوڑی جا کے گڈی دے اندر بیٹھ گیا جا کے بیٹھا 3 روپے دیتے کہتا تھوڑی دیر سفر ہویا تے پھر آواز آئی چلو بھائی مدینہ آ گیا ہے مدینہ آ گیا بھائی سبحان اللہ ذرا تصور لے کے جاؤ نا اے گڈی جاندی پئی ساڈی بھی اسی بھی جا رہے ہیں جڑے جڑے جاندے پے جڑے ہالے ایتھے بیٹھے تے انہاں نال گل کونی گی جڑے ٹر پے نے نا میرے نال میں تے جدے دے لاگے لاگے پہنچ گیا مینوں نظر آونیاں شروع ہو گئیاں سرکار دا روضہ مبارک اور مسجد نبوی دے ممبر اور محراب انہاں نے مینارہ نوں دیکھیے نا تصور بنو کہتے مدینہ آ گیا اتریا سامنے دیکھا تے وہ حضور دا تھوڑا تھوڑا اوپر نظر آ رہا روزے تے چلا گیا جا کے رویا گرایا التجاواں کیتیاں دعاواں کیتیاں او حاجی نے شرارت کیتی سی جب انہیں ہاتھ چکے نا تے اللہ دی بارگاہ وچ دعا کیتی سرکار دا وسیلہ پیش کیتا ایک پرچی آئی انہیں ہاتھ دے وچ ڈگی انہیں کھول کے دیکھی تے اوتے لکھیا سی دیوانیاں جا تیری کوشش کر دتی گئی سبحان اللہ تے بخش دتا گیا کہندا ہے کہ میں دعا کر لی دعا کرن تو بعد میں اٹھیا تے پھر آیا اوہی گڈی اوتھے کھڑی ہے اوہی کنڈکٹر وعدہ لاون دیا 3 روپیہ مدینے تو ملتان کہندا میں گڈی چ بیٹھ گیا تھوڑی دیر گڈی چلی 3 روپیے دتے پھر جڑا انہیں آواز دی چلو بھائی ملتان آ گیا کہندا میں اتریا تے جدوں ویکھیا تے اوہی حاجی حالے تک اوتھے ہی سن کیونکہ اے لمحے بھر دے اندر انہاں نے کروایا نا اس آئی نے کروا سکتے ہیں کہ نہیں کروا سکتے بلا سکتے ہیں جب چاہ منٹا سکینہ دے اندر وہ زیارتہ کروا دیں وہ معراج دا دنہ لیلن رات دے تھوڑے حصے دے اندر جنت بھی دیکھا دے گند نظارے بھی کر آوے ربنا ناز و نیازیاں ملاقاتاں بھی کر آوے واپس بھی آ جاوے کنڈی پھر بھی کھڑکتی رہے پانی پھر بھی ٹپکتا رہے بستر پھر بھی گرم رہے کھڑیاں رک جان وہ سائیں جنوں جان لمحے بعد دے اندر زیارتہ کروا سکتے ہیں کہتے ہیں کہ حاجی اوتھے کھڑے سن اور جڑا شرارتی جی نے پرچی وغائی کہندا میں اودے دور گیا تے دیوانے نے جا کے اونوں کیا کہندا جنوں بخشی دی ملی سی نا سند اے وے میں ہو کے تے آ کے مینوں بھی سند مل گئی ہے جدوں نے ویکھیا اودیاں اکھاں دے وچ آنسو جاری ہو گئے اور انہیں توبہ کیتی اور انہیں جدوں بھی معافی منگی اور انہیں کہا کہ ہن آئندہ بعد ہر سال منگی جاواں گا جدوں تک مینوں نہیں نا بخش دی سند ملدی اودوں تک میں بھی چھڈنا کوئی نہیں کردا نماز دے جنوں چاک غلام کے عطا فرما دیں تڑپ ہونی جائے گی سچی عشق ہونا چاہیے مدینے کا جب تڑپ ہوئے تو پھر چلے جانا لوگ کہتے ہیں اتنے لبدا کی ہے میں کہ اتنے سے سب کچھ لبدا ہے انہاں فرمایا تو آ صحیح میرے دربار میں آ لکھ پاپی ہوئے گا لکھ گناہ بھی کیتے ہوں گے جب میرے روزے تو واپس جائے گا نا اینجدہ ہو جائے گا کہ جب آج ہی ماں دے پیٹ دے وچوں نکلیا صاحب ہر گناہ بالکل پاک صاحب اس طریقے سے میرے سرکار صلی اللہ علیہ وسلم نے اپنے در پہ آنے والے خوشخبریاں سنائیاں حضرت
عبد الرحمن جامی رحمت اللہ علیہ عاشق رسول، مدینے دے عاشق، محبوب دے عاشق، بہت بڑے عاشق. ایک میرے بھائی اپنے کہنے سن کہ عبد الرحمن جامی رحمت اللہ علیہ پاکستان دے نے. میں کہ کوئی نہیں، اپنے سارے پاکستانی نے. عاشق رسول جڑا ہوئے وہ ساڈا ہی جتھوں دا مرضی ہوئے، کیوں جی. حضرت عبد الرحمن جامی رحمت اللہ علیہ بہت بڑی شخصیت ہے. حضرت ایک ابھی انہاں دی زندگی دے متعلق علیحدہ تو موضوع ہے نا، انشاءاللہ بیان کراں گے. انہاں دی کتاباں پڑھ کے نا درس نظامی تے پڑھائیاں جاندیاں تے جڑے پڑھدے نے نا وہ بھی پٹھے ہو جاندے نے کہ انہاں نے کی کچھ لکھ دتا. اتنے بڑے عالم نے، جید عالم نے، بڑی بڑی کتاباں عربی دے اندر تصنیف فرمائیاں. لیکن وہ کہتے ہیں کہ سرکار دا عشق جڑا ہوندا نا یہ بندے نو کملا تے چلا بنا دیندا. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے نال اتنا پیار کہ حضرت عبد الرحمن جامی رحمت اللہ علیہ جدوں کہندے نا کہ ہوا دا رخ مدینے دی طرف تے پھر ہوا نوں مخاطب کر کے کہندے ہوندے سن کہ میرے کولوں تے جان نہیں ہوندیا، ہو سکدا ہے کہ ہوائے تیرا بدر حضور دے روزے تے ہوے تے عبد الرحمن جامی دا بھی سلام سرکار نوں پیش کرے. اے عشق سی حضرت عبد الرحمن جامی رحمت اللہ تعالی علیہ دا. حضرت عبد الرحمن جامی رحمت اللہ علیہ آپ مدینے دے نال اتنا عشق اور پیار اور محبت ہے کہ جڑا بھی قافلہ جاندا ہے تے سارے نوں کہندے نے کہ جدوں روزہ رسول دے حاضری ہوے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کرنا یا رسول اللہ ایک جامی بھی تڑپدا پیا وے، ایک جامی دا میان دا شوق ہے، یا رسول اللہ سباب پیدا فرما دیو، یا رسول اللہ تہاڈا سچا غلام ہے، سونیا کیویں ہوراں نوں سد دیو. جامی میان واسطے تڑپدا پیا وے، ادھر قسمت جاگ گئی ہے، اسباب پیدا ہو گئے نے. حضرت عبد الرحمن جامی رحمت اللہ علیہ آپ نے سفر کا ارادہ شروع کیتا. آپ نے مدینہ شریف جان کی تیاری کر دیتی کہ آپ فرماندے نے در مرشد کا خانہ کعبہ تے حج ضروری کریے رحمت اللہ علیہ. آپ قافلے دے نال جا رہے نے، قافلہ جانا پاوے. جدوں مدینے دے قریب پہنچے ادھر گورنر مدینہ ستا ہویا ہے، رات دا وقت ہے. میرے کملی والے گورنر مدینہ دے خواب دے اندر آ گئے، حاکم مدینہ دے خواب دے اندر آ گئے. سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا حاکم تو ستا ہے، گورنر تو ستا ہے. ادھر جامی میرے روزے والے آ رہا ہے، ادھر جامی دربار دے آ رہا ہے. عرض کیتی سونیا حکم ہوئے. فرمایا جامی آ نہ پاوے، جامی نو رات دے اندر ہی روک لوی، جامی میرے دربار دے نہیں آنا چاہیے. ادھر ایک گورنر نو خواب آیا وے، ادھر قافلہ جا رہا ہے. عبد الرحمن بھی اندر نے، قافلے والے اپنی گلاں پہ کردے نے، کوئی گل پہ کردا ہے، کوئی کسی حالت دے اندر جا رہا ہے. لیکن جامی دیاں اکھاں دے وچ آنسو نے، جامی دی چال بھی بڑی سونی ہے، ہاتھ بھی بننے نے تے عرض کردے نے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا. ایک مدینے وچ رہن والیا ہن میرے نال ٹوپو میں مدینے دے لاگے پہنچ گیا جی. ہن محبت نال سارے نے کہنا ہے مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں خاموش نہ رہے. بڑھے کو لے کے بزرگ کو لے کے جوان تک، بچے کو لے کے جوان سارے عشق دے نال پڑھیا جے تیرے روزے تے آواں میں مدینے دے اندر سچی تڑپ ہوے. سرکار کرم فرما دیندے نے اگر یاد حضور نوں سچے دل دے نال کیتا جائے. او تے سبھی محمد نے بڑھ چڑھ کے پیار کرن والے نے، محبت دے نال یقین دے نال سرکار دی بارگاہ دے اندر فریاداں کرو، حضور دی بارگاہ دے اندر التجا کرو. پتہ نہیں انہاں بیٹھیاں دے وچ کیڑا
اللہ دا نیک بندہ ہوے کیڑا سرکار دا منظور نظر ہوے کندی آمین دی وجہ تو سرکار سارے دے اوتے مور لا دے محبت دے نال کوئی زبان خاموش نہ رہے جندا جندا دل کردا ہے سرکار دے روزے دے حاضری دے مل کے کہو نا تیرے روزے محبت والی ہے ادھر گورنر مدینہ مجھے تو خواب آیا وے اٹھ گیا وے نہ تاج دی فکر ہے نہ جُتی پائی ہے نہ لباس دی فکر ہے بجائے وے سرکار دا حکم آ گیا ہے اچھی بات نہ رکھو سبحان اللہ جُتی دی کوئی پرواہ کو نہیں تاج دی پرواہ کوئی نہیں ہے جی وہ آدمیت کیڑی کہ جڑی سرکار دے مقابلے دے اندر ہوے ہن تے سرکار دا کم ہی بن گیا نکل پیا مدینے کی حدود کی طرف باہر آیا آگے بیٹھا کہ قافلہ ہے کہ گورنر مدینہ نے کہا بھائی دسو تہاڈا نام کی ہے صاحب نے اپنا اپنا نام دسیا گورنر مدینہ نے کہا بتانے وچوں عبد الرحمن جامی کون ہے سامنے آ جائے عبد الرحمن جامی گورنر مدینہ کے سامنے آ گئے آگے تو فرمایا کہ کی حکم ہے میرے واسطے گورنر کہنے لگا بھی تیرے واسطے حکم ہے کہ باقی سارے جان کے تو حضور دے روزے دے نہیں جا سکتا دل دے اندر ایک کڑک سی کرنٹ وجہ نا محبت ایک کھچ پئی کہ آخر میں کیوں نہیں سارا قافلہ چلا گیا ایک بہ گئے تے دور جا کے تے ایک ریت دے ٹیلے دے اوتے بہ گئے تے بہ کے نا قافلہ تے چلا گیا گورنر چلا گیا تے اپنے کپڑیاں وال ویندے تے اپنے جسم اپنے ہتھاں وال ویندے نے تے ویکھ کے تے کہندے نے کہ جامی تیری چال دے اندر کوئی نہ کوئی فرق رہ گیا ہے تیرے ترن دے اندر کوئی نہ کوئی فرق رہ گیا ہے
تیرے عشق دے اندر کوئی نہ کوئی کمی رہ گئی ہے، ورنہ سرکار جڑے نے روکن والے تے کوئی نہیں، سرکار تے عطا کرن والے نے۔ جامی تیرے اندر کوئی کمی رہ گئی ہے، اپنے جسم کی طرف دیکھ رہے نے، اپنے وجود کی طرف دیکھتے پے نے، تے پھر کہندے نے میں کو جی او میرا دل بر سونا، کہندے تیرے اندر ہی کمی ہے جامی، تیرے اندر ہی کمی ہے، تیرے اندر ہی نقص ہے۔ حضرت جامی رحمت اللہ علیہ آپ روتے جا رہے ہیں، کئی دنوں کو بعد دیکھا ایک بکریاں دا ریوڑے، بکریاں دا ریوڑے اودے کول چلے گئے نے، جا کے قدماں دے اندر گر گئے۔ حضرت جامی رحمت اللہ علیہ کہنے لگے، کہندے لگدا ہے مدینے دی طرف جا رہے ہو؟ او بکریاں دا ریوڑ دا مالک کہندا ہاں مدینے دی طرف ہی جا رہے ہیں۔ آپ قدماں دے اندر گر گئے، کہندے جامی کو جو بھی لینا تے لے لو، جامی دی ساری دولت لے لو، جامی نو مدینے تک لے جاؤ۔ وہ کہندا کہ میں تینوں کیویں لے کے جاواں؟ کہندے نے کہ میں انج کراں گا جویں تیریاں بکریاں چلدیاں نے، میں بکری بن کے ہی چلدا جاواں گا۔ اللہ اکبر، اللہ اکبر، یا رسول اللہ، یا رسول اللہ، اکھاں وچ آنسو تے کہندے بکریاں دے بات کلو، کہندے جویں بکری ٹرتی جائے گی اوویں میں بھی ٹردا جاواں گا، بس تو مینوں آواز نہ دیں جویں تیریاں بکریاں نوں تو چلاندا جائے گا مینوں بھی چلاندا جاواں، میں بھی بکری بن کے مدینے تک چلا جاواں گا۔ ادھر حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ بکریاں دے اندر شامل ہو گئے نے، بکریاں دی چال چل دے جا رہے نے۔ ادھر رات ہوئی، گورنر مدینہ ستاوے، خواب دے اندر سرکار دی زیارت ہو گئی ہے، اب وہ خواب دے اندر آ گئے۔ آپ نے فرمایا حاکم مدینہ کو ستاوے، وہ پہلے ٹر کے آندا پیا سی، اور بکریاں دے وچ بکری بن کے پیا آئی، او میرے در دے نہ آوے، اونوں اوتھے روک دتا جائے۔ یہ گورنر مدینہ اٹھائے حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ رو آپ نے وچوں نکال لیا۔ حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ آپ فرمان لگے، تو میرا پیچھا کیوں نہیں چھڑدا، تو میرا پیچھا کیوں نہیں چھڑدا، تو مینوں بھول کیوں نہیں جاندا؟ عشق دے نال جملہ سنیا جے، گورنر مدینہ کہندا ہے جامی تینوں کیویں بھول جاواں، تو ہی تے راہ دے جن دے صدقے سونے دیاں زیارتاں ہویاں زیارت ہوتی پئی ہے، تیرے صدقے تے بار بار خواب دے اندر سرکار ہوندے پئے نے۔ پھر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے گورنر آنا نہیں چاہیدا۔ آپ فرماندے نے کہ تم ہی عاشق ہے، من ہی عاشق عاشق دا کام نہیں بندا کہ تجھے عاشق نو جان دو روکے۔ حضرت عبدالرحمن جامی نو گورنر کہنے لگا، کہندا میرا حکم نہیں، اے تے اوندا حکم ہے جن دے دربار تے جا رہا میں۔ پھر بہ گئے نے پھر عرض کر دینے سونے دی بارگاہ دے اندر، ہجر چاہیدا جے پانی منگے کہ میں کھولے نہ دے گھڑا، جی کرتا تینوں سامنے بٹھا کے کہ میں درد پرانے چھڑا۔ محبت دل دے اندر لیکن حاضری دی پھر اجازت نہیں ملی۔ حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ تڑپتے پہنے، مدینے دی آگ دے اندر تڑپتے پہنے، مدینے دی آگ دے اندر تڑپتے پہنے، عشق مصطفیٰ دے اندر روندے پہنے۔ پھر ایک قافلے دا گزر ہویا وے، قافلے والیاں دے کول بڑے بڑے صندوق نے، آپ پھر چلے گئے انہاں دے قدماں دے اندر گر گئے۔ آپ فرمان لگے اونٹ والو، اے بڑے بڑے جڑے صندوق نے، مینوں حاضری دی اجازت نہیں ملدی پئی، جامی کو جو بھی ہے سارا کچھ لے لو، اے صندوق دے اندر مینوں بند کر دو، بند کر کے مینوں مدینے پہنچا دو۔ حضرت عبدالرحمن جامی نو صندوق دے اندر بند کر دیتا گیا۔ ادھر خواب دے اندر گورنر دے میری سرکار آ گئے نے، میری سرکار فرمایا پہلے ٹر کے آوندا سی، پھر بکریاں نال رل کے آوندا سی، ہن صندوق دے وچ بند ہو کے آ رہا ہے۔ حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ صندوق دے اندر بند نے، گورنر آ گیا، آ کے تلاشی شروع کر دیتی۔ انہاں لوگاں نے کیا اے امیر، اے قافلے دے امیر، انہاں نوں کسی طریقے دے نال روکو تے صحیح۔ حاکم مدینہ نوں کہن لگے اسی ساری تلاشی دے دتی ہے،
ادا سارا کچھ چیک کروا لیا ہے اسی تے پرچی لے کے آئے ہیں گورنر کہندا وے تسی سامان دی پرچی لے کے آئے ہو عاشق دی پرچی نہیں لے کے آئے سامان دی پرچی تے لے کے آئے ہو او سامان تے جان دی اجازت ہے صندوق دے اندر جڑا عاشق رسول ہے اون دی پرچی تے کہیں گا حضرت عبدالرحمن جامی صندوق دے اندر آواز سن دے پہلے صندوق کھولیا گیا حضرت عبدالرحمن جامی نو نکالیا گیا حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ نو روک دیتا گیا گورنر مدینہ نے جب پھر گیا کہ اور بھی نہیں جا سکتا حضرت عبدالرحمن جامی دور جا کے بیٹھ گئے سرکار دی یاد دے اندر ہنجواں دیاں نہراں لگ گئیاں حضور دے عشق دے اندر رونا شروع کر دیتا کریم آقا دی محبت دے اندر رونا شروع کر دیتا گورنر قریب آ گیا گورنر قریب آ گیا آگے تے بیٹھ گیا کہتا جامی پریشان نہ ہو اگے تے ایک پیغام لے کے آنا سا اج دو پیغام لے کے آیا سبحان اللہ عبدالرحمن جامی کہندے نے پہلا پیغام کی ہے گورنر مدینہ کہندا ہے پہلا سرکار دا پیغام ہے جامی نو کہیں آوے نا جامی نو کہیں میرے دربار دے آن دی اجازت نہیں حضرت جامی کہندے نے اے تے پیغام سن لیا دوسرا پیغام سنا گورنر مدینہ کہندا پہلا تے پیغام اے وے کہ جامی تو آنا نہیں حضرت جامی کہندے دوسرا پیغام جلدی کر مینوں یاد تک سنیڑا سنا دے جلدی کر یاد دا پیغام سنا دے حضرت عبدالرحمن جامی نو کہندا ہے دوسرا پیغام سرکار دا اے وے جامی نو کہے اج دی رات انتظار کر اج دی رات انتظار کر اج دی رات جامی انتظار کر اے گورنر مدینہ میرے سرکار دا پیغام کی ہے گورنر مدینہ نے عرض کی تھی جامی سرکار نے فرمایا جامی نو کہے اج دی رات انتظار کر جامی اج دی رات جتھے تیرا ڈیرا ہوئے گا اوتھے محمد دا پھیرا ہوئے گا سبحان اللہ نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم النبوت تاجدار ختم النبوت تاجدار ختم النبوت زندہ باد جب یہ پیغام سنیا حضرت جامی رحمت اللہ علیہ کی اکھاں دے وچ آنسو جاری ہو گئے تے آپ فرماندے ہو میں نیوان میرا لجپال ہے وہ اونچا میں اونچیاں دے سنگ لائی اپنا کمال کو صدقے جاواں انہاں اونچیاں کولوں اونچیاں نیویاں رو رہے ہیں سرکار کی یاد کے اندر جامی جتھے تیرا ہوئے گا اوتھے اج دی رات محمد دا تیرا ہوئے گا رات ہو گئی حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ حضور دی یاد کے اندر نے اتحیات دی شکل دے اندر بیٹھے ہوئے محبوب دی بارگاہ دے اندر درود و سلام کرتے ہوئے صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ اے حضور علیہ الصلوۃ والسلام دے دروداں دیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر سلامات پیش کرتے نے اتحیات دی شکل دے اندر بیٹھے نے اکھاں دے وچ آنسو نے تھوڑی دیر گزری ہے رات دا پچھلا پیر ہو گیا وے اتحیات دی شکل ہے پیچھے موٹے دے اوتے ہاتھ لگا وے جامی پیچھے ویلا ہے سبحان اللہ رات ہوئی موٹے دے اوتے ہاتھ لگا تے جامی نے پیچھے ویکھ کے تے پوچھیا نہیں کون سیدھے حضور دے قدماں دے وچ گر گئے سبحان اللہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام فرمایا جامی تینوں کیویں پتہ آن والے سیاں اگر کیتی سونیا ماں تو جڑا بچھڑیا ہوئے بچہ تے جب ماں نوں لب جاوے نا تو وہ پیار تے محبت ہوندا ہے ایک ماں تے بچے دا تے بچہ پہچان لیندا ہے میری ماں ہے تے ماں نوں پتہ چل جاندا میرا بچہ ہے ایک دل دے وچ او ہٹ وجدی ہے پتہ چل جاندا ہے کہ اے میرا اپنا ہے تے اگر کیتی سونیا سچا عاشق ہوے تے محبوب اوتے آ کے تے کھڑا ہو جاوے تے عاشق نوں پتہ بھی نہ چلدا کہ سونا جڑا آ گیا وے تے پھر عشق کیڑے کام دا وے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے پیار محبت فرمایا حضرت جابر نے کیتی سونیا مینوں کیوں نہیں آن دیندے مینوں کیوں نہیں دردے حاضری دی توفیق دے رہے کیوں نہیں اجازت دے رہے حضرت عبدالرحمن جامی رحمت اللہ تعالی علیہ میری سرکار نے فرمایا جامیوں جڑا تو کلام نہیں لکھیا
کلام لکھ کے لے کے آ رہے میری بارگاہ دے اندر، وہ ایسا کلام ہے نا کہ اگر تو آ جاتا میرے روزے سے پڑھ دینا تے سانو قبر چوں نکل کے تے تیرا کلام سننا پینا۔ سبحان اللہ۔ وہ کلام حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ نے لکھیا، عشق دے اندر سوز دنال پیار کی محبت دنال۔ تو پھر اگر کہتی سونیا ہوں تے اجازت دے دیو، حضور نے فرمایا ٹھیک ہے آ جامی، پر آگے تے اوتھے عاشقاں دا راشنا لا جامی، آرام دنال پیار محبت دنال اپنا عشق بیان کر کے تے چلا جامی، اوتھے عاشقاں دا راشنا لا جامی۔ پتہ چلیا عاشق پورے مجمع چوں اکو ہی ہوندا ہے جڑا پورا مجمع ہی جلا کے رکھ دیندا، اکو ہوندا ہے، باقی سارے کوئی نہیں، اکو ہوندا ہے جنوں ایک عشق دی لین لگ جاتی ہے نا، اور عشق دی لہر جب لگ جاتی ہے ایک دے اندر بھی پی جاوے وہ سارے نوں ہلا کے رکھ چھڑ جاوے۔ حضرت عبدالرحمن جامی رحمت اللہ علیہ نے جڑا کلام لکھیا سرکار دی بارگاہ دے اندر عرض کردے نے، نسیمہ جانی بے بدہا گزر نسیمہ اگر تیرا گزر ہوئے سرکار دے رہے دو کہ جا کے تے حضور علیہ السلام دی بارگاہ دے اندر سلامہ عرض کری تے حضور دی بارگاہ دے اندر التجا کری۔ ایک غلام جامی بھی ہے جڑا غم نہ کے پریشانی دے اندر ڈوبیا ہے، سونیاں دے اوتے بھی نظر ہو جائے، وہ بھی آنا چاہتا ہے، انہوں بھی اپنے درد بلا لو۔ ایک ترجمہ کر لیے اپنے انداز دے اندر جی سبحان اللہ۔ ہاں جی اونچی آواز سبحان اللہ کردا پیا او تے بولو جڑے نہیں سبحان اللہ۔ اپنے انداز یہ فارسی ہے نا کہ انہوں نے لکھی نسیمہ جان میں پتہ گزر کن سے احوال محمد را خبر کن، تے میں اپنے جڑا ماحول دے مطابق اگر اس ترجمہ کر لئے تو اے ہے ایسا با مصطفیٰ سے تو نہ پڑے گا، یہ بڑی غداری ہے بھائی، محبت نال بڑی اونچی آواز نال اے ہوا چل نہیں پئی ہے تے اینو ہی کہہ لئیے نا مخاطب کر کے کی پتہ ایندا بھی گزر ہو جاوے اٹھے اے جا کے سلام کر دے اونچی آواز نال ایسا با مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام ہیں یاد کرتے ہیں ان کو شام و سحر، دل ہمارے سلام کہتے ہیں، یاد کرتے ہیں ان کو شام و سحر، دل ہمارے سلام کہتے ہیں۔ ذکر تھا آخری مہینے کا، تذکیرہ چھڑ گیا مدینے کا۔ جڑے نہیں پڑھتے پھر کہ پھر جڑا جو ذوق مٹاوندا ہے ادھر آ کے بالکل ہی سوچدا ہے اچھا اچھا محبت نال پڑھ لو دی آخری جملے میں بس اٹھا لگے گا جی یہ نہ کہ لمبائی کرتے جائیے۔ ذکر تھا آخری مہینے کا، تذکیرہ چھڑ گیا مدینے کا، حاجیوں مصطفیٰ سے کہہ دینا بے سہارے سلام کہتے ہیں، ایسا با مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام کہتے ہیں۔ بار بار اللہ تعالیٰ سے محاضری کی توفیق عطا فرمائے، جنہوں نے صدیہ اللہ تعالیٰ پھر انہوں کو بلاوے، جنہیں نہیں جا سکے اللہ آئندہ انہوں نے توفیق عطا فرمائے۔ بیٹھو بیٹھو ذرا ضروری مسئلہ ہے میرے اپنے اتنے محلے کے اندر نا مینوں لگتا ہے کہ مفتیان کرام دی بابا کثرت ہے، عالماں دی بابا کثرت ہے، پر میرے سامنے بھی نہیں گئے ہوں گے
پیچھے پیچھے کہتے رہتے ہیں یہ مسئلہ ہے یہ مسئلہ ہے یہ مسئلہ ہے. تو مہربانی کرو دین کا جڑا مسئلہ ہے نا دین کا مسئلہ ایسا سوکھا کام نہیں ہوتا کہ مگر تے بیٹھ کے کوئی گل کرنا ایسا سوکھا کام نہیں ہوتا مسئلے رسول تے بیٹھ کے کوئی گفتگو کرنا. من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار. توجہ نہ ذرا سننا میری گل. سرکار نے فرمایا جن نے جھوٹی گل دی نسبت میرے والے کی نا میں نہ فرمایا گا تے انہیں کہا کہ حضور نے فرمایا فلیتبوأ مقعدہ من النار. فرمایا قیامت والے دن اوندا ٹھکانہ جہنم ہوئے. ایک گل دی نسبت اسی تے ڈردے کو نہیں ائی سینہ چوڑا کر کے کہندے نے اوتھے ہے لکھیا تے فلانے نے ہے لکھیا تے اونے ہے کہتا. قرآن و حدیث سمجھنا ہر ایک دے واسطہ کام نہیں. اے جڑا سی ترجمہ پڑھ کے تے آپ ہی فقیہ بنے بیٹھے ہیں نا کہ مینوں سمجھ آ گیا تیری سمجھ ہے کہ نہیں تیرے تو بڑے علم والے کتنے گزر چکے ہیں. اتنی کتاباں پڑھنیاں پیندیاں فصاحت بلاغت منطق سرد نحو ایک لفظ عربی دا جڑا ہوندا اون 500 تو زیادہ معنی ہوندا. تسی کہندے جو میری سمجھ آ گیا وہی بس ٹھیک ہے. مسئلہ دا مولوی یہی کہہ رہا ہے جو مینوں سمجھ آ گیا مسئلہ بس وہی ٹھیک. یہ تے انہاں دا طریقہ سی او مشرکین مکہ دا انہاں دے مطابق جڑی سرکار دی گل ہوندی سی نا وہ کہندے واہ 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 جی یہ ساڈے مطابق بالکل ایسا ہو. اور جدوں سرکار دا کوئی حکم ہوندا جڑا انہاں دا خلاف ہوندا اے تے حکم رب رسول دا اون دے وچوں لڑدے سن. ضد انا دین کے مقابلے دے اندر نقصان کرتی دنیا آخرت کے اندر نقصان. جب تک کسی مسئلے کا نہیں پتا ادو تک اپنی زبان کے تالا لا کے رکھو اینو نہ کھولو. جتھے چار بندے بیٹھے نے نائی کی دکان تے بیٹھ جان تے وہ بھی جڑے چار صافے بلیٹے ہوندے نے چار نمازاں پڑھیاں ہوندیاں کہندے لو جی میرے تو بعد تے کسی نوں پتہ ہی کوئی. اوتھے ایسی گفتگو کر دیندے نے ایک جملہ بھی اگر نکل گیا جس دی وجہ تو اللہ ناراض ہوندا جواب دے دو گے پتہ ہی نہیں ہوندا بھائی جائز نو ناجائز کہہ دیتا پھر حرام نو حلال کہہ دیتا پھر جب تک کسی مسئلے کا پتہ نہیں ہے ان کے بارے گفتگو نہیں کرنی چاہیے خاموشی اختیار کرنی چاہیے. اور کئی مسائل ایسے ہوتے ہیں کہ جنہوں علماء حضرات ایک اخص الخواص لوگ ہوتے ہیں انہوں کے واسطے بیان کیا جاتا ہے. اور وہی مسئلہ ہوتا ہے کہ جن میں تھوڑی جی آسانی کر کے نا عام بندیاں واسطے بیان کیا جاتا ہے. وجہ کیونکہ انہوں نے پتا ہے کہ خاصاں کا رتبہ ہو رہے تے عاماں کا ہو رہے یہ عام انہوں کے لیول سے جا کے نہیں عمل کر سکتے. آسانی جتنے دے دیتی انہوں منو چاہیے کہ جنیاں چیزاں کا پتہ چپ کر کے اندر عمل کرو. جدو چاہو گے ٹو دے وچ بولو گے نہیں اے بھی زیادہ سختیاں ہونیاں. جنہ زیادہ پتہ چلتا جائے گا عمل کرو نہیں کرو گے تو پھر نقصان عمل نہیں کرو گے علم دے تے نقصان. اس وجہ تو علم دی جڑی گل ہے قرآن حدیث دی جڑی گل ہے نا ایں دے اوتے نہیں کی تولنی ان دا کوئی تعلق نہیں ہے. بڑیاں عقلاں والے نے جنہاں نوں اللہ نے دین دا علم نہیں دیتا. دین دا علم اللہ تعالی عقل والے نوں نہیں دیتا سونیاں شکلاں والے نوں نہیں دیتا مالا والے نوں نہیں دیتا. اللہ دین دا علم انہوں دیندا وے کہ جن دا دل صاف تے سونا ہو. بے شک تے ہر ایک دین دا علم بچا نہیں سکدا. دین دے چار مسئلے آ جان اینو بھی دس کو موقع محل ہوندا ہے نا موقع محل کے مطابق گفتگو کرنا ہے موقع محل کے مطابق مسئلہ بیان کرنا ہے. اگر ہو گیا بیان اندر تے عمل کرنا ان میں یہ نہیں سمجھنا کہ میرے خلاف ہو گیا یہ تے جڑا بھی کہیں ہونا نہیں چاہیے انہاں چاہیے کہ یہ نہ بول دسو امام تو ود کے جو اگے بدلنے کی کوشش کرو نقصان ہوئے تے نہیں ہوئے ہونا یہ نماز دے اندر تسی میرے تو پہلے سجدہ نہیں کر سکتے جتھے کتے بھی تسی نماز پڑھتے ہو اپنے امام تو پہلے سجدہ نہیں کر سکتے کرو اللہ شکرہ بدل دیتا اتنا سخت حکم ہے. تو جنوں ایک دفعہ مصلی امامت کھڑا کر دیتا ہے نا پھر چاہیے کہ انہیں مقتدی بن کے رہو نماز تو بعد انہیں امام بننے کی کوشش نہ کریا کرو. مسئلہ پوچھنا ہو رہا ہے دسنا ہو رہا ہے. کئی بندے وہ ہوتے ہیں کہ جڑا مسئلہ آن کے دس دیں انج نہیں انج اللہ دے بندیا جدوں تینوں پتہ ہی کوئی تو ایک سطر پڑھ کے تے دس کی جاننا ہے 40 کتاباں دے وچوں جن نے پڑھے آگے اوندا علم زیادہ کہ تیرا زیادہ. تو ایک گل سن کے ایک دی گل سن کے تے دسن دیا انہیں پتہ نہیں کتنے استاداں کول پڑھیا. اس وجہ تو دین دا جڑا مسئلہ نا اپنا جتھے جتھے بھی تسی آپ حضرات ماشاءاللہ دور دراز تو بھی آئے اپنے امام کو اگے نہ بڑھو. ہاں کئی اماماں جڑا بھی علم نہیں ہوندا قرآن دے صرف حافظ ہوندے ٹھیک ہے انہاں کول مسائل وغیرہ تسی نہ پوچھو جڑا مسئلہ ہوے انہاں دی بھی یہ کوشش ہوندی ہے کہ کسی عالم دین دے نال مشورہ کر دو تسی بھی کرو ہر ایک کام دے اندر اپنا خود ضابطہ بیان کر دینا کہ یہ کام انج نہیں تے انج مینوں پتہ چلیا
پرسوں چوتھ دا اپنی ایتھے مسجداں ہیگیاں نے پنڈ دے اندر جنہاں دے وچ جمعے نہیں ہوندے انہاں دے اندر بیٹھے نے اعتکاف کرن والے ہن پتہ نہیں کیڑے حاجی صاحب نے پتہ نہیں کتنا کوئی علم اللہ نے انہاں نوں دے دیتا انہاں نے کہا جی تسی جے دوسری مسجد دے اندر جمعہ پڑھن واسطے جاؤ گے نا تے تہاڈا اعتکاف ٹوٹ گیا ہن میں او بندہ پوچھے تے صحیح کتھے لکھیا حضرت صاحب اے کتاب ہے رد المحتار حدیث پاک تسی تے نام سنیا حدیثاں دا جڑا کتاباں دا ایک بخاری تے ایک مسلم انہاں کوئی پتہ عام روٹین دے زیادہ تر جڑا مشہور معروف کتاباں ہیں حالانکہ اس کے علاوہ بڑیاں احادیث دی کتب نے رد المحتار کتاب ان دے اندر بھی موجود تے مسائل نے ایک ایک کی حاجت طبعی ایک ایک کی حاجت شرعی حاجت طبعی جویں پیشاب خانہ اور حاجت شرعی ہے کہ اگر کسی مسجد کے اندر سپیکر کوئی نہیں یا ہے کہ بند ہو یا لائٹ گئی تے اگر موتقب اور کوئی بندہ آیا بھی نہیں مؤذن دی ڈیوٹی سی وہ اذان پڑھنے نہیں آیا تو ہن وہ بندہ مسجد کے مینارے تے جا کے چڑھ کے اذان پڑھے گا تو اعتکاف رہے گا کہ نہیں تے مسئلہ ہے کہ اعتکاف رہے گا اگر چھ پوڑیاں جڑیاں نے مسجد تو باہر ہون کیوں حاجت شرعی ہے اذان پڑھنی اذان پڑھن واسطے گیا اور آپ ہی کہتے ہیں کہ مسجدوں تو باہر نکلے تھوڑا جہا بھی تیرا پورا گیا تے تیرا اعتکاف ٹوٹ جانا جیڑی مسجد دے اندر اعتکاف جمعہ نہیں نہ ہوندا انہاں واسطے لازمی ہے مرد دے تے جمعے دی نماز فرض ہے پڑھنا ہے جمعہ اگر اوتھے موجود رہیں گے اس کے مسجد دے اندر گناہگار ہون گے تے اے ہن جن نے مسئلہ بیان کیتا اللہ کرے کہ توبہ دی توفیق مل جائے اللہ کرے کہ سیدھی راہ مل جائے تے جے کئی بندے ایسے ہوندے نے جڑے زد بازی چ آ جاندے کہندے نہیں جو کہتا بس کہتا اللہ جانے تے رسول جانے اتنا سوکھا کام نہیں ہے اس وجہ تو دین دا جڑا مسئلہ ہے وہ نہیں ہے بیان کرنا تو اگر جڑی مسجد دے اندر جمعہ نہیں ہو رہا مثال ایتھے ہو رہا بازار والی مسجد تے جمعہ نہیں ہوندا اوتھے اعتکاف موتقب بیٹھے نے تو انہاں واسطے حکم ہے کہ جدوں خطبہ شروع ہوئے گا اودوں آون گے راستے دے اندر کسی نال گفتگو نہیں کرن گے کسی کول ٹھہرن گے نہیں کلام نہیں کرن گے سیدھے مسجد دے اندر آن گے آ کے بیٹھن گے تے نماز پڑھن گے جمعے دی ادا اعتکاف باقی اور اتھوں تک بھی ہے کتب فقہ دے اندر کہ اگر وہ معتکف جن اس مسجد جو اعتکاف کیتا کہ جتھے جمعہ نہیں اور جمعہ پڑھن واسطے جامع مسجد دے اندر آ گیا تے بعد دے اندر جتنے دن رہتے سن انہیں اسی مسجد دے اندر گزارے تے پھر بھی انہاں اعتکاف باقی اعتکاف ختم نہیں ہویا جڑی مسجد دے اندر واش روم بنیا غسل خانہ بنیا تے بہتر ہے کہ اوتھے نہ نہایا جائے بغیر حاجت تو یعنی غسل فرض ہو گیا پھر تے نہانا ہی ہے نا غسل واجب ہو گیا پھر تے نہانا ہے لیکن اگر اج دی میں جمعہ مثال معتکف میں اکثر ویکھے نے تسی بھی ویکھے نے مساجد دے اندر جدوں معتکف بیٹھتے ہیں نا تو وہ جمعے والے دن مسجد کی صفائی کرتے ہیں مسجد کی صفائی کرتے ہیں تسی دسو پسینہ نہیں آئے گا ہاں جی کپڑے خراب ہوں گے یا نہیں ہوں گے اچھا اسے وہ بدبودار جسم دے نال نماز جمعہ پڑھ لے یا بہتر ہے کہ نہ ہاں لے غسل کر لے گا مسجد کے اندر بدبودار ہو کے آنا حرام ہے گناہ ہے تو معتکف ہوئے ٹھیک ہے مسجد کی صفائی کی ثواب ہے ہر ایک دی طبیعت مختلف ہوتی ہے ٹھیک ہے کسی نے سردی لگنی ہوتی کسی نے اسی وقت گرمی لگنی ہوتی ہن کئیاں نوں آیا پسینہ ہن وہ نہ آوے کہ نہیں میں جڑا اخص الخاص دا حکم ہے نا اون دے اوتے عمل کرنا اے خاصاں واسطے حکم ہے خاصاں لئی کہ انہاں نے بچنا ہے جڑے جائز کام نے نا انہاں تو بھی بچنا ہے تے مسئلہ تے میں بھی بیان کیتا سی کہ جڑیاں مسجد دے اندر چادراں لگیاں نماز دے وقت اٹھانیاں چاہیے اے تے نہیں تسی منیا یا دوجیاں نے بھی نہیں منیا دوجے پاسے جانے جے جتھے تھوڑی جی رخصت ہے گی جدھر رخصت کو نہیں انہوں پڑھ لیندے جڑا مسئلہ بیان کیتا ہے نا میں ہن وہ دو چار مسئلے بیان کیتے نے لیکن میں دیکھیا کہ نہیں کوئی سارے کہندے نے نہیں قاری صاحب تانوں گھٹ پتہ سانوں بہت پتہ تے پھر دل نہیں کردا وہ چیز اس بھانڈے دے وچ پائی دی جڑا بھانڈا خالی ہو تے جدوں تسی پہلے ہی بھانڈے بھر کے رکھے نے نا تے پھر اسی اوتے وچ کندو بھرنا او ضائع کرنا نا پھر اون دے نال بہتر چپ کر جاؤ خاموشی اختیار کرو تو اعتکاف کے جڑے ضروری مسائل نے انہاں چیزاں بیان کر دیتا ہے دیگر مسائل دے اندر بھی علماء امام حضرات بیان کرتے ہوں گے انہاں دی عقلاں تو اگے نہ ودیا کرو مہربانی کر کے انہاں دے پیچھے رہیا کرو عقل دے وچ نہیں نا مسئلہ ہوندیا تے طریقہ ہوندا ہے ایک پیار تے محبت دے نال ایک لہجہ ہوندا ہے پوچھن والا دسن والا نہیں تے پوچھن والے لہجے دے اندر آؤ تاکہ پوچھو زورا تسی جڑا مسئلہ بیان کیتا نا اینی مینوں سمجھ نہیں آئی اینو ذرا دوبارہ رپیٹ کر اے طریقہ ہوندا اے انداز ہوتا سکھن دا ایک مسئلہ سیکھو تے ہزار رکعت نفل پڑھن تو زیادہ ثواب تے تانوں میں تھوڑا سکھائی جائے بھائی ثواب ہے نا
تے ایڈا بڑا ثواب جڑا پھر ہر ایک نوں تے نہیں نہ ملنا، جن نے ضداں کرنیاں، جن نے کہنا نہیں مینوں بہتا بڑا پھر 1000 رکعت نفل دا ثواب ہے، ہر ایک نوں تے رب نے دینا بھی کوئی نہیں، سارے نوں تے نہیں نہ ملنا، خاصا خاصا نوں ملنا۔ تو نہا بھی سکدے ہاں بشرطے کہ حاجت ہوے، لیکن جویں جمعہ سی اگر کئی مسجداں دے اندر اج دے دن غسل کیتا ہوئے گا کوئی مسئلہ تو نہیں، اعتکاف نہیں ٹوٹدا، اعتکاف ضائع نہیں ہوندا۔ باقی جڑے اعتکاف دے مسائل انشاءاللہ جڑا وقت دے نال بیان کرتے رہاں گے۔ تواڈے اگے بھی یہ گزارش ہے، اج میں دل وڈا کر کے دو چار چیزاں بیان کیتیاں نے، ویکھاں گے کہ اس تو بعد تسی انہاں نوں پہچاندے ہو کہ نہیں، تے اگر میں گلاں سنیاں نا دو چار تے پھر اگے تو نہیں بیان کرنا، نہ ہی ضرورت ہے۔ مسئلہ ہوتے دسی جتھے کوئی عمل کرنے والا ہو فائدہ ہی کوئی نہیں ہے، جب تو سن کے تے تسی اس دے خلاف بولو گے نا، نقصان کرو گے، غیبت کرو گے، باہر جا کے گناہ کرو تے پھر میں تانوں کہاں تو گناہ کراواں، پھر فائدہ ان نال بہتر ہے ٹھیک ہے تانوں پھر جڑا بیانات سناندے رہیے تے دعا سناندے رہیے تے یہ جڑے تقریر ہے یہ سن کے تے تے عمل ہوندا رہے تے چلو اتنا بھی بڑا فائدہ۔ باقی وہ کوڑ پہ رہے گا بہتا تو ان کا زیادہ ثواب ہے، بہتا میٹھا ہو جائے گا، مزہ زیادہ آ جائے گا، لیکن ان کے واسطے ایک حوصلہ چاہیے۔ امام کے اندر اور مقتدی انہاں کے درمیان آپس میں پیار محبت چاہیے۔ امام انہاں نوں سمجھن والا ہوے تے ایک امام نوں سمجھن والا ہوے تے جے دوواں دے اندر تھوڑی بہتی ہوے نا فرق تے پھر ایک ٹائر اگے نوں نسے تے دوجا ٹائر پیچھے نوں جڑی وہ ریس لا لے تے پھر گڈی کونی کی چلدی ہے، گڈی اودوں چلدی جدوں دوویں ٹائراں دی جڑی ریس اگے نوں ہوندی ہوے گی۔ اے میاں بیوی دا بھی حساب ہے، یاراں دا بھی حساب ہے، مسیتاں دا بھی ایہی حساب ہے تے اینوں سمجھنا ہے، مسائل نوں لڑنا نہیں، ضد نہیں کرنی، جڑا نہیں سمجھ آتا دوبارہ پوچھ لینا ہے اور کوشش کرنی ہے کہ دین کا جڑا مسئلہ آ گیا نا اگر نہیں بھی سمجھ آتا نا اپنی عقل چ نہیں آن دیا تو پھر اپنی عقل کا قصور بننا ہے، دین کے مسئلے کا قصور نہیں بننا، کیونکہ دین کے مسائل میری سرکار نے بیان فرمائے، قرآن میرے رب دا تے قرآن تو بعد کہ تیری گل ہے کوئی نہیں نا، نبی پاک علیہ السلام کی حدیث تو بعد کہ تیری گل کوئی نہیں ہے، تو حضور دی حدیث کے مطابق اور حضور علیہ السلام سے نازل ہونے والے قرآن کے مطابق اگر کوئی گل کرے گا کوئی بھی آن کے دس دے قبول ہے، سر دے متھے اسی قبول کرنے، لیکن اگر قرآن حدیث کے خلاف تسی کہنے نہیں مینوں نہیں سمجھ تو پھر ٹھیک ہے اپنی سمجھ کا علاج کرا، اسی نہیں کچھ کر سکتے، اپنی سمجھ کا علاج کرا، قرآن حدیث تیری سمجھ نہیں آ رہی تیری سمجھ کا قصور، اللہ تعالیٰ مسائل یاد رکھنے والی توفیق عطا فرمائے۔